یا مالک یا پروردگار اسی ملے جلے گناہگار بھی بیٹھے ہاں، یا اللہ تیرے نیکوکار بندے بھی بیٹھے ہیں، یا اللہ تیرے پاک نبی دے بزرگ امتی بھی بیٹھے ہیں، نسل رسول بھی بیٹھی ہے، معصوم بچے بھی بیٹھے ہیں، حاضرین وچوں جس دی آمین تیری بارگاہ منظور ہے، یا اللہ جدا نعرہ قبولی، جدا ہاتھ لانا قبولی، جدا سر جھکانا منظوری مولا، اس آمین، اس نگاہ، اس نوجوان، اس معصوم بچے دا صدقہ ہی میرے مالک قبول فرما۔ خصوصاً دا سواب اسی تمام خطہ کشمیر دے جتنے ساڈے بھائی بزرگ ماواں بہناں دنیا تو چلے گئے، یا اللہ زلزلے دی زد وچ آ کے انہاں دی ارواح نو خصوصاً اصال کرنے آ قبول فرما، مولا انہاں دی بخشش فرما۔ یا مالک المدینہ ٹرسٹ دے وچ جتنے احباب نے سر جوڑ کے محنت کر رہے ہیں، محنت کرن گے، حصہ لے چکے ہیں، حصہ لین گے، مالک سب نو برکتاں عطا فرما۔ انہاں نوجواناں نے غیرت ایمانی، ہمدردی انسانی اور اپنے خطہ کشمیر نال وفاداری دا ثبوت دیندیاں بیڑا اٹھایا ہے، مولا نبی دے جوڑیاں دا صدقہ ہی برکت عطا فرما۔ مولا مشکل کشا دا واسطہ ہی جو راستے وچ مشکل ہے اس نو آسان فرما۔ میرے مالک بے شک اسی اقرار کرنے ہاں، اسی چھپ کے بھی گناہ کرتے رہنے ہاں، مالک الاعلانیہ بھی گناہ کر لینے ہاں، ساڈیاں نگاہاں بھی گناہگار نے، ساڈیاں زباناں بھی گناہگار نے، مولا ساڈے ہاتھ تیری بارگاہ وچ اٹھن دے لائق نہیں، ساڈیاں زباناں تیرے کول منگن دے لائق نہیں، پر مالک پھر بھی تیرا کرم، تیرا فضل، تیری کرم نوازی سونیا، تیری مہربانی، جنہ ایک رات اپنے محبوب دے ذکر وچ، شہدائے کربلا دے پیار وچ، نبی پاک دے ہر غلام دی یاد وچ بین دی توفیق عطا فرمائی۔ میرے مالک اس محفل نو ویکھ، یا اللہ ان اپنے پاک نبی دیا نعتاں دیا شالاں نو ویکھ، اساں مسکیناں حقیراں غریباں فقیراں دے رات اس کیفیت وچ گزارنے نو ویکھ، مالک ساڈے گناہ نہ ویکھ، یا اللہ ساڈے عمل نہ ویکھ، میرے مولا عدل کرے تے تھر تھر کمبل اچیاں شاناں والے، فضل کرے تے بخشے جان ساڈے جے منہ کالے، مالک کرم فرما، سانو غیرت ایمانی عطا فرما، مالک اسی تیرے عذاب دے، مالک تیرے امتحان دے متحمل نہیں، اسی کدوں تیریا مالک قدرتاں دا سامنا کر سکنے ہاں، یا اللہ چاہے تے پل وچ مٹا دے دنیا، ہور دی ہور بنا دے دنیا، مالک و مولا کرم فرما، اسی توبہ کرنے ہاں، معافی منگنے ہاں، یا میرے مالک یا پروردگار مزید چٹکیاں تو محفوظ فرما، مزید امتحان تو معمول فرما، مالک ساڈی کشمیر دی اس دھرتی نو پھر آباد فرما، مالک شاد فرما، ساڈے مالدار طبقے نو یا رب العالمین اپنا مال انہاں کیڑا قبراں وچ لے جانا ہے، کرم فرما دے، شعور بخش دے، اپنی ہی دھرتی تے اپنا مال خرچن دی توفیق عطا فرما، یا اللہ انہاں نوجواناں دا دست و بازو بنن دی توفیق عطا فرما۔ میرے مالک جتھے جتھے تیرے پاک نبی دے نوکر چاکر اپنے کلیجے ٹھنڈے کرن واسطے، سینے نو مدینہ بنان واسطے محفل دا انتظام کر رہے ہیں، سب نو برکتاں عطا فرما، یا اللہ کل عالم اسلام دی خیر، پاکستان دی خیر، رب العالمین کرم فرما دے، تو اللہ کل شین قدیر ہے، چاہے تے مالک کیڑیاں تو ہاتھی مروا دے، یا رب العالمین کرم فرما، سانو مسلمان بھائی جڑے کافراں دی لپیٹ وچ نے، ہندوؤں دے ظلم دا نشانہ بن رہے نے، ساڈیاں انہاں ماواں بہناں دی سانو محفوظ فرما، یا اللہ نہ سانو کسی اسلحے تے بھروسہ ہے، یا رب العالمین نہ طاقت تے بھروسہ ہے، نہ تعداد تے کوئی اعتماد ہے، تیرے فضل تے میں اعتماد ہے مولا، کرم فرما، سارے تو وڈا کار سازے، سارے تو وڈا مسبب الاسباب، ساڈے کشمیری بھائی مقبوضہ کشمیر دیا پہنا، او بزرگ مالک و معصوم بچے نو لوحانن مولا، کرم فرما، رحم فرما، کرم دے آوے تے ابابیلہ تو ہاتھی مروا دینے، یا اللہ کرم فرما دے، رحم فرما دے، اللہ دی آزادی دے اسباب پیدا فرما،
کوئی کار سازی پیدا فرما، ساڑھے آزاد کشمیر دے اس خطے نو محفوظ فرما۔ مالک جتنے ساڑھے پائی خیر نہ لائن با حفاظت آئین، یا اللہ خیر نال با حفاظت با مراد منزل تک پہنچا دے۔ میرے مالک پھر اسی معافی منگنیا، توبہ کرنیا، ذکر رسول نو وسیلہ بنا کے دامن پھیلا کے اگر اس محفل کوئی غلطی ہو گئی، کوئی کمی رہ گئی، یا اللہ کوئی خطا ہو گئی، کوئی پل چک ہو گئی، تے کھلا معاف فرما، یا اللہ معاف فرما۔ اللہم صلی علی سیدنا و مولانا و حبیب مرشدنا و ملجانا و ماوانا محمد وعلا آل محمد و بارک وسلم صلو علیہ۔ درود شریف دا صدقہ مالک اولیاء دیا درگاہوانو آباد فرما، شاد فرما، یا اللہ ولی نبیہ دے عقیدیہ دے خاتمہ فرمانا۔ صلی اللہ تعالی، یا مالک جس بھائی نے جو دعا واسطے آکھے ہے، میں منگ سکیا یا نہ منگ سکیا، سونے تو تے اپنے بندے دی آجتا جان دے، سارے دیا دعاوانو قبول فرما، آجتا نو پورا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ و اہل بیتہ و اصحابہ اجمعین برحمتہ یا